واہ، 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 واہ۔ سائیں، پھل نیتاں نوں لگدے ہن تے صحبت دے اثر ملدن۔ جے من چوں ناز کریے تاں وفاواں دے ثمر ملدن۔ قطب ابدال بݨدے ہن اے مدنی دے دوارے توں، جے نیت کر کے آ جاوے تاں فطرس نوں وی پر ملدن۔ جی بسم اللہ، میں تابعدار، میرے نکے بھرا فضیل نجم دا حکم۔ ہر دی اکھ بے حیا نہیں ہوندی، کنہاں دی اکھیں چ حیا وی ہوندے۔ ہر دی اکھ بے حیا نہیں ہوندی، کنہاں دی اکھیں چ حیا وی ہوندن۔ کسے دے سر تے تاں وسدی پئی اے، او کئی تاں صاحب وفا وی ہوندن۔ سائیں، ناز ناویں حیاتی لا کے، کٹا کے بازو وفا کریندن۔ توں سارے یوسف دے بھائی نہ سمجھیں، عباس ورگے بھرا وی۔ بہت مہربانی۔ حیاتی ہووے، وسدے رہو۔ توں سارے یوسف دے بھائی نہ سمجھیں، عباس ورگے بھرا وی ہوندن۔ سائیں، زمانہ جھک کے سلام کردا اے، بخت جے تائیں نال ہوندا اے۔ زمانہ جھک کے سلام کردا اے، اے بخت جے تائیں نال ہوندا اے۔ خدا توں ڈر کجھ خدا دے بندیا، عروج نوں وت زوال ہوندا اے۔ شراب پیوݨ حرام ہویا، اے توں وی آہنا ایں تے میں وی آہنا۔ جے لہو غریباں دا روز پیویں، توں اے تاں دس او حلال ہوندا اے؟ جے لہو غریباں دا روز پیویں، توں اے تاں دس او حلال ہوندا اے؟ سائیں، بس انجے مکدا کم کریے۔ جی ہاں بھائی، میں تاں شاکر ہاں منہ لکھیاں تے محرومیاں لیکھ اچ ڈھائیاں۔ میں تاں شاکر ہاں منہ لکھیاں تے محرومیاں لیکھ اچ ڈھائیاں۔ تے جیڈی اوکھ پئی آوے کدی نہیں پٹیاں ہن ناس پرانیاں وئیاں۔ بھئی اکھیں ڈٹھیاں پینگھاں سنگت دیاں، سائے چڑھدیاں لہندیاں رہیاں۔ او سدا جٹ نہیں رہندے بیلیاں دے، نت رل نہیں بہندیاں سئیاں۔ سائیں، مد گزر گئی، او سانوں نکھڑ گیاں تے ملاقات نہ بھائیں کے تھئی اے۔ تے تائیں اکھ پر نم اے ہر ویلے، پھٹ سنگت پیاری گئی اے۔ تے ہک واری نظریں آ پوندا، شودی جند ولسیندی رہی اے۔ او گلاں سن کے اسد تے مظہر دیاں، مڑ طیب دی بھانور پئی اے۔ واہ، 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 واہ۔ واہ سائیں واہ، واہ سائیں واہ۔ گلاں سن کے اسد تے مظہر دیاں، مڑ طیب دی بھانور پئی اے۔ تے کسے سجن نوں قطعاً نہ سیک آوے، کسے سجن نوں قطعاً نہ سیک آوے۔ تائیں ہر جا رکھیوس ٹھاری۔ کسے سجن نوں قطعاً نہ سیک آوے، تائیں ہر جا رکھیوس ٹھاری۔ تے سکھ وار کے لگدیاں لیندیاں توں دکھ رکھیوس آپ ونگاری۔ تے بوٹے لا کے ادب دے گلشن چوں گیا یکدم مار اڈاری۔ او جیندا ہر جملہ ہو امر گیا، ہا ایندا طیب لکھاری۔ تے اداں سنگتاں پھٹن تے ڈھل نہ پئی، جداں ہو گیا بخت اجوڑا۔ محسن کھرل۔ جداں ہو گیا بخت اجوڑا، تے سکھ لد گئے نالے سجناں دے، دکھ پھپھڑ کے ہو پیا دوڑا۔ تے رل ٹرن کجا ہن دسدے ہی نہیں۔ بھئی رل ٹرن کجا ہن دسدا ہی نہیں۔ رل ٹرن کجا ہن دسدا ای نہیں، انج گھتیا سیت وچھوڑا۔ جو ہتھوں بانہہ چھٹیوم تاں انج کھڑیا، لدھا مڑ نہ تائب کروڑا۔ آخری گل بھئی، جیڈا شیش محل تعمیر چا کریے، بالآخر ڈھانا ہویا۔ بھئی جیڈا شیش محل تعمیر چا کریے، ہویا اوڑک ہک دینہہ ڈھانا۔ تے بالآخر سیک جدائیاں دا ہر بشر نوں پمدا اے ساہنا۔ تے 100 سال حیاتی پئی ہووے، 100 سال حیاتی پئی ہووے، ہویا تے زندگی دا لاہنا۔ میں تاں مرنا جیون جوگیاں وی، اتھے جیندیاں نت نہیں رہنا۔ گڈی چڑھی جداں ساڈی اسمانی، بھائی گڈی چڑھی جداں ساڈی اسمانی، تے ہتھاں چوں ڈور چھٹ گئی۔